محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے. اللہ فرماندے نے یوم لا ینفع الظالمین معذرتہم ولہم اللعنۃ ولہم سوء الدار. 24واں پارہ سورہ مومن دے اللہ پاک فرماندے نے یوم لا ینفع الظالمین. جڑے لوگ دنیا تے ظلم دا بازار گرم کر کے بیٹھے نے ظالم لوگ خدا دی قسم قیامت نو معذرتہم اللہ پاک فرماندے نے قیامت نو انہاں دی کوئی معذرت کوئی معافی انہاں نو کچھ فائدہ نہیں دے گی. جڑے دنیا تے ظلم دا بازار گرم کر کے بیٹھے قیامت نو کوئی معافی تے معذرت انہاں نو نفع نہیں دے گی. اللہ پاک فرماندے نے وَلَهُمُ اللَّعْنَةُ ظالم دنیا تے بھی لعنتی نے ظالم آخرت نو بھی لعنتی نے وَلَهُمْ سُوءُ الدَّارِ قیامت نو ظالمہ واسطے بہت بڑا برا ٹکانہ ہے. ایک قیامت نو نشان عبرت بننگے حضرات بہت برا ٹکانہ ظالمہ لی قیامت نو. ہن قرآن دا ایک اور مقام سنے آنجے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے. اللہ فرماندے نے الا لعنت اللہ علی الظالمین. ظالماں تے رب دی لعنت ہے. جنہ تے رب دی لعنت ہوئے ذرا میں نو بول کے دسو دنیا اندر بھی ذلیل و رسوا تے آخرت نو بھی. اللہ فرماندے نے الا لعنت اللہ علی الظالمین. رب العالمین فرماندے نے ظالمان تے اللہ پاک دیاں لعنتاں پھٹکاراں نے. حضرات اے سورہ ہود ہن سورہ اعراف سنیاں جے رب العالمین دا قرآن اللہ پاک ظالمان دے متعلق فرما رہے نے ظالم دنیا تے بھی لعنتی ظالم آخرت نو قیامت والے دن بھی ذلیل و رسوا ہو کے رب دی جہنم دے اندر چلے جانگے. اللہ فرماندے نے فَأَذَّنَ مُؤَذِّنٌ اے 8واں پارہ سورہ اعراف جے فرمایا فَأَذَّنَ مُؤَذِّنٌ بَيْنَهُمْ اللعنۃ اللہ علی الظالمین. اللہ پاک فرماندے نے پکارن والا انہاں دے درمیان پکارے گا. حضرات ظالماں تے اللہ پاک دیاں لعنتاں نے ظالم قوم تے ظالم لوگاں تے رب دی لعنت اور پھٹکارے. اور سورہ ابراہیم بھی سن لو اللہ پاک فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ. اللہ پاک فرماندے نے جڑے لوگ دنیا تے ظلم و ستم دا بازار گرم کر کے زمیناں تے قبضے پلاٹاں تے قبضے ملکاں تے قبضے ماڑیاں تے ظلم زیادتی اور جیڑا بندہ دنیا تے ظلم دا بازار گرم کر کے بیٹھا ہے اللہ فرماندے نے غافلن اما یعمل الظالمون. ایندہ مطلب ہے نہیں کہ رب غافل ہو کے بیٹھا نا نا. اللہ فرماندے نے میں دینا پیاواں ٹل دیتی ہوئی ہے انما یؤخرہم مہلت ٹل دے دیتی ہے لیوم تشخص فیہ الابصار
اس دن تک انالی مولت جس دن اکھاں پھٹیاں دیاں پھٹیاں رہ جان گیاں ایک قیامت دا دن نے حضرات جے رب نے دنیا اندر ٹھل دیتی ہے اللہ پاک قیامت نو اینو نشان عبرت بنا دے گا میں دسنا چاہنا ظالم دنیا تے بھی ذلیل ہونگے آخرت نو بھی رسوا قرآن سنے آنجے ہن ذرا نبی پاک دی حدیث بھی سنو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری آقا فرماندے نے ظالم دی بھی مدد کرو مظلوم دی بھی مدد کرو صحابہ دے نے ظالم دی بھی مدد مظلوم دی سونے ہو کیویں آقا فرماندے نے ظالم نو ظلم تو روکو ظالم نو روکیا جائے ٹوکیا جائے اے ان دی مدد دا معنی اے وے کہ انہوں روکیا جائے مظلومہ تے زیادتی نہ کرے تے مظلومہ دی مدد کیتی جائے ظالم نو روکنا مظلومہ دی مدد کرنا نبی پاک دی تعلیمات ہے سنو ذرا دوسری حدیث آقا فرماندے نے مظلوم دی بد دعا تو بچو اتنا رسوا پریشان نہ کرو وہ منہ وچوں الفاظ کٹ دے وے ادھر مظلوم دے منہ چوں آ نکلی خدا دی قسم آسمان چیر دی ہوئی رب کولو پہنچ جاندی جے سنو ذرا دھیان نال آقا فرماندے نے ایک دن نبی پاک جا رہے نے صحابہ رستے اندر بیٹھے نے آقا فرماندے نے صحابیو اگر تواڈا رستیاں دے اندر بہنا اتنا ضروری ہے پھر تین گلاں دا خیال کریا کرو صحابہ دے نے سونےو کیڑیاں گلاں آقا فرماندے نے جدو کوئی سلام کرے سلام دا جواب دے وہ دوجے نمبر تے میرے آقا فرماندے نے تواڈے اکھاں دے سامنے کسے تے ظلم ہو رہا ہے تے تساں مظلوم دی مدد کرو مظلوم دی مدد کرو منظر بے کے اکھاں کترا کے تر نہیں جانا حضرات اے سنی ان سنی نہیں کرنی دیکھیا اندیکھیا نہیں کرنا آقا فرماندے نے بازاراں دے اندر بہنا جے تے تین گلاں ضروری نے سلام دا جواب دیو مظلوماں دی مدد کرو تیجے نمبر تے صحیح رہنمائی کرو اگر کوئی رہنمائی پوچھے انہوں صحیح رہنمائی کریا کرو اے میرے پاک پیغمبر دا فرمان حضرات میری طرف دیکھنا آقا نے اے تین باتاں دی تعلیمات دیتی ہے اور حضرت